اوہدا باہروں جینا کس کم دا، جیہڑا اندروں جاوے مک یارو۔ اوہدا باہروں جینا کس کم دا، جیہڑا اندروں جاوے مک یارو۔ اوس دیوے نے جگنا دیر تھوڑی، جیہدے وچوں ای گیا تیل مک یارو۔ تے جے کلی دیاں جڑھاں نوں پھول دئیے، اتے پھل وی جاندا سک یارو۔ مکھن جٹ اک واری فیر پنجابی بیٹھک لے کے تمام دوستاں، بیلیاں، متراں، دیسیاں پردیسیاں دی خدمت چ حاضر آں۔ اج مکھن جٹ اپنے بزرگاں نال رل کے اک گل تہاڈے نال شیئر کر رہیا کہ جنی دیر زندگی آ، اپنے آپ نوں اندروں نہ مرن دیا جے، اندروں نہ مکن دیا جے۔ کیونکہ جیہڑے لوک زندگی چ اندروں مک جاندے آ یا جنہاں دی اندروں بس ہو جاندی آ، اوہناں دی باہر دی زندگی پھکی ہو جاندی اے۔ تو اک بزرگ اک دفعہ اک جنگل چ جا رہے سن، اوہناں نوں اک چوہا ٹکریا۔ اوہ بزرگاں ول ویکھ کے تے زارو قطار رون ڈیہہ پیا۔ اوہ بزرگ نے چوہے نوں رون دا سبب پچھیا بئی توں اینا زارو قطار کیوں رو رہیا واں؟ اوہ چوہے نے آکھیا کہ بابا جی، کی پچھدے آ، آہ مینوں بلی نہیں جین دیندی، تے دعا کرو میں بلی بن جاواں، بلی توں تے جان چھٹے۔ ہر ویلے مینوں ایہدا خوف ای رہندا وا، کھڈ چ وڑاں، باہر جاواں، سجے جاواں، کھبے جاواں، ایہدا میرے تے خوف طاری آ ہر ویلے بئی پتہ نہیں ایہنے کی کر دینا۔ بزرگ نے اوہدا رون دھون سن کے تے دعا کیتی، اوہ بلی بن گیا۔ وقت گزردا گیا، تھوڑی دیر بعد بزرگ دا دوبارہ فیر اوسے راہ گزر ہویا۔ جدوں دوبارہ گزر ہویا تے اوہ بلی دی شکل چ اوہنوں فیر روندا ای نظر آیا۔ اوہ بزرگ نے پچھیا بئی ہن تینوں کی مسئلہ بئی؟ اوہ کہندا، مسئلہ مینوں کی آ، آہ مینوں کتا نہیں جین دیندا۔ جدوں میں باہر نکلدا، جدوں میں کجھ وی، کوئی ایسا دن آؤندا یا ایسا ٹائم آؤندا، ایہہ ہمیشہ میرے تے حملہ کردا وا۔ تے تسیں ایہہ دعا کرو بئی میں کتا بن جاواں، ایہتوں تے میری جان چھٹ جاوے۔ بزرگ نے اوہدی فیر دعا کیتی، اوہ کتا بن گیا۔ فیر وقت گزردا گیا، کجھ دیر بعد بزرگ دا دوبارہ گزر ہویا، اوہ اوہنوں فیر اپنی اوسے حالت چ ای، رون والی حالت چ ای فیر نظر آیا۔ بزرگ نے پچھیا، ہن تینوں کی رولا، ہن کیوں رونا واں؟ اوہنے کہیا، میں روواں کیوں نہ، بھیڑیا مینوں نہیں جین دیندا، میں کمزور آں، ایہہ میرے تے حملہ کردا وا، تے دعا ایہہ کر میں بھیڑیا بن جاواں۔ اوہ جناب دعا کیتی بزرگ نے، بھیڑیا بن گیا۔ تھوڑی دیر بعد بزرگ دا دوبارہ گزر ہویا، فیر وی روندا ای ٹکریا۔ اوہنے کہیا، ہن شیر جنگل دا بادشاہ، اوہ ماری کھلوتا مینوں۔ تے میں تہانوں دوبارہ نہیں کہندا، آخری گل آ، تسیں دعا کرو میں شیر بن جاواں۔ بزرگ دعا کیتی، شیر بن گیا۔ شیر بنن توں بعد اوہ جنگل چ شکاریاں دا ٹولا آیا، اوہناں جناب حملہ کیتا، اوہ پھڑیا تے نہ گیا، بچ گیا۔ بزرگ دا جدوں دوبارہ گزر ہویا تاں اوہ شیر دی شکل چ فیر روندا ای نظر آیا۔ اوہنے کہیا، ہن تینوں کی رولا وا؟ اوہنے کہیا، رولا ایہہ آ، میں تے مساں بچیا واں۔ شکاریاں دا گروہ آیا سی، اوہناں کولوں جیویں میں بچیا مینوں ای پتہ وا۔ تے اوہ بزرگ نے اوہنوں بٹھا لیا۔ اوہنے کہیا، او گل سن، ایہہ خوف باہر کوئی نہیں، خوف آ تیرے اندر۔ توں چوہے توں ٹریا واں، شیر تک پہنچ گیا واں۔ شیر توں اگے گل کوئی نہیں، لیکن تیرا خوف نہیں مکا۔ اصل وجہ تینوں، اصل پرابلم باہر نہیں ہیگی، باہر تیرا دشمن کوئی نہیں دا، تیرا دشمن تیرے آپ دے اندر بیٹھا وا، اوہ ہیگا خوف۔ جنی دیر تک توں اندروں خوف ختم نہ کیتا، اونی دیر تک ایہہ تیرا رونا نہیں مکنا۔ تے اندروں خوف مکا دے، جے توں اندروں خوف مکاتا، ایہہ تیرا رونا وی مک جاؤگا۔ تو جناب، ایہہ تے اک حکایت سی سمجھاؤن لئی بزرگاں لکھی۔ ایہدا لبِ لباب ایہہ آ کہ جنی دیر تک اسیں اپنے اندروں خوف نہیں مکاؤندے، اونی دیر تک اسیں نہ تے مذہب نال ای جی سکدے آں، نہ معاشرت نال ای جی سکدے آں۔ صحیح بات۔ تسیں ویکھیا ہوئے گا، جیہڑا بندہ اندروں کمزور آ، اوہدا اللہ تے توکل وی مضبوط نہیں ہو سکدا۔ نہیں ہو سکدا۔ جیہڑا بندہ اندروں خوف زدہ وا، خوف کئی قسم دے آ۔ کسے نوں غریب ہو جان دا خوف آ، کسے نوں بیماری دا خوف آ، کسے نوں فصل کھرے ہونی کہ نہیں خوف آ، کسے نوں دیہاڑی کھرے لگنی کہ نہیں خوف آ، کسے نوں جانور کھرے پرافٹ نال وکنا کہ نہیں، ایہہ خوف آ۔ ایہہ انسان دی زندگی خوف چ گھری ہوئی آ۔ اچھا، ایہہ خوف چوں نکلن دا آسان طریقہ کی آ؟ آسان طریقہ ایہہ آ کہ اپنے آپ نوں اللہ دی سپرد کر دیو۔ آپ دی زندگی دا جیہڑا عمل وی تسیں کرنا وا، اوہ اللہ دی توکل تے کرو۔ اوہ بھاویں دین دا کوئی کم آ، بھاویں دنیاوی کوئی کم آ۔ اک مزدور توں لے کے بڑے زمیندار توں لے کے حکومتی امور تک، جنہاں لوکاں نے اپنے آپ نوں اللہ دی سپرد کر دتا یا اللہ دے احکامات دے تابع اپنی زندگی کر لئی، اوہ خوف توں آزاد ہو گئے۔ جنہاں نے ایہہ کم نہیں کیتا، اوہ انڈر خوف آ۔ باہر خوف ہووے نہ ہووے، اوہ اندروں خوف زدہ وا۔ تے اج دی کہانی دا ایہہ لب لباب آ۔ عہد کریے کہ اپنی زندگی نوں اللہ دے تابع کر لئیے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شریعت دے مطیع کر لئیے۔ اگر ایہہ عمل کر لاں گے، خوف چوں نکل جاں گے، وگرنہ بالکل خوف چ ای رہواں گے، بھاویں چوہے توں لے کے شیر تک وی اپڑ جائیے، بھاویں مزدور توں لے کے صدر پاکستان وی بن جائیے، خوف توں جان نہیں چھٹ سکدی۔ اللہ دی ذات جی سانوں ایہہ تے عمل کرن دی توفیق دیوے تے اجازت چاہواں گا۔ مکھن جٹ نوں اجازت دیو۔ السلام علیکم، اللہ حافظ۔